خدا زندگی دراز کرے با حسین بن علی روکھی دعا سیدہ دے اکبر دا بابا دین بچیا یا کوئی نا کر کے رونا لیا چھتوں تے چور جھولیاں پتھراں دیاں بھری ہوئیاں کوئی آ دیے مارو ہلے دیاں دیاں شام میرا مولا جدی ہائے نکلی گناہ معاف فرما اگلا جملہ ماتمیاں دے وٹے دا کوئی عورت آ دی ہے میں اونوں مارنا جن دے دل نال ہاتھ بدھے ہوئے سمجھنا تے آپ کوئی عورت آ دی ہے میں اونوں مارنا جڑا اکھاں چ رد ڈروندا ہے ایک عورت یہ جی گل کیتی ہے بازار وچ ہل چل مچی ہے اونچا وائڑ کیتا علی دی اکھیا مکھاں دی چھت آ دی ہے میں اونوں مارنا جیندا نا زینب ہے میں سنیا ہے جیڑی بیگ ٹردی ہے وہ اٹھارہ بھراواں دی بھین جوانو اللہ تواڈے آنسو قبول فرماوے ہر کا اعلان سنیا جویں المال سنیا ماتمی جوانو ایڈا تڑپیا جے سر والیاں رسیاں کھل گئی اوتھے آیا جتھے لاہور والے بھائن زخمی بھائن دے کول آ کے آ گئے ہی خطرہ وچ بازار روکیا تے کرنا دفاع کیڑا دفاع سیادہ بھائے ہون نہیں دسنا ہے پردا میں ہاں بھائیڑ غازی دی دے اپنا نا بدلا آنکھا کیڑی گل سیادہ بھائے ہر چوک تے آنکھ میں زینب منہ والا نا لکا کے پھر سی کیا حالی فرمیدن تینو حالی آسمیت کے